پروانیوں گل آ کے مک دیے تربیت دے، اور تربیت سبحان اللہ جتھے تربیت کرن والا خود خلیل اللہ ہوئے، جتھے تربیت کرن والا خود خلیل اللہ ہوئے، جدی تربیت کیتی جا رہی ہے او اسماعیل ذبیح اللہ ہوئے، پھر تربیت وچ فرق کیویں رہ سکدا ہے؟ دیکھیے نوٹ فرمائیے، پیارے ابراہیم علیہ السلام بحیثیت باپ نبی دا کردار کیے، بحیثیت بیٹا کردار تسی سن دے رہندے ہو ویندے ہو نا، بحثیت بیٹا کردار وے، اور ایک گل ہور بھی دے، جیسی کرنی جیسی کرنی، میں کیڑا فارسی بولن لگ پیا، جیسی کرنی ویسی پرنی۔ آج جو ماپیاں نال سلوک کرنا ہی کل اوہی اولاد کو سلوک کروائیں گا، اے نہیں ہو سکتا۔ میں کہا کرنا انج تے لاہوریو ہوندا ہی نہیں کہ بندہ بیجے ککر تے ککر نو سیب لگ پے، انج ہوندا ہے؟ بولو کہ تواڈے علاقے سیب ککراں نوں ہی لگدے نے؟ نہیں ہوندا، انج نہیں ہوندا۔ بندہ ککر دا درخت بیجے تے اونوں سیب لگ جان، انج بھی نہیں ہوندا۔ بندہ ٹالی دا درخت بیجے تے اونوں انگور لگ جان، جو بیجنا ہے او ہوئی وڈنا ہے، جو کرنا ہے او ہوئی کل پرنا ہے۔ آندے نے ایک نوجوان نے نا، نوجوان نے اپنے وڈیرے جے باپ نو نے جان ہی نہیں چھڑدا، سارا دن کھنگ دا رہندا ہے، ساری رات کھنگ دا رہندا ہے، کان کھا چھڑے نے، گھر دے اندر تھک دا رہندا ہے، اینو پھڑو موڈیاں تے چکیا تے دریا چ سٹن واسطے ٹر پیا، سٹن لگا نا تے باپ آندا ہے کی کرن لگا؟ میں سٹن لگا ہوا۔ انہیں آکھیا ایتھے نہ سٹی، ایتھے میں اپنے پیو نو سٹیا سے، ذرا اگے کر کے سٹیں، جو کرنیاں سونیاں او ہوئی پرنیاں۔ آج جیڑا سلوک ماپیاں نال کرنے کل او ہوئی سلوک تیریاں میریاں اولاداں نے ساڈے نہ کرنا۔ اور ویسے بھی بچیاں نے جو ماحول گھر دا ویکھنا، بچیاں نے او ہوئی ماحول تو سبق حاصل کرنا، اوتھوں ہی تے بچیاں نے تربیت حاصل کرنی ہے۔ ایک بزرگ آدمی وڈیری جی عمر دا بندہ، بیٹے نو اللہ نے مال دولت دی فراوانی عطا فرمائی ہے، بابے اوراں نو وکھرا کمرہ بنا کے دیتا، بابا جی دا کمرہ وکھرا، بسترہ وکھرا، چھابی وکھری، پلیٹ وکھری، کولی وکھری، گلاس وکھرا، یہ سارے برتن علیحدہ علیحدہ۔ بابا جی فوت ہو گیا، دیکھان لگے کمرے دی صفائی کر دیو، کمرہ صاف ہو رہا ہے، لو جناب فلان شے فلانے نو دے دیو، بستر فلانے نو دے دیو، تے جیڑے برتن سننا کولی، پلیٹ، چھابی، گلاس، اے چھوٹا جیڑا منڈا سی نا جو گھر چوندا ہوئے وہی بچے نقل کرن دی کوشش کر دینے نا۔ چھوٹے منڈے نے تینے چارے چیزاں اپنے کول پھڑ لیاں، سنبھال لیاں، باپ آندا ہے وہ دفع کر انہاں نو سٹ بھرا، تو انہاں نو سر چ مارنا۔ انہیں تے سمجھیا پتہ نہیں ہے کڈیاں قیمتی چیزاں نے، باپ آندا ہے دفع کر سٹ انہاں نو۔ او کہن لگا ابو جی اے میں سنبھال کے رکھاں گا، جدوں تسی وڈیرے ہوو گے تانوں اے دے وچ کھانا دیا کراں گے۔ تربیت دی گل لینا، ویخ تربیت دا اثر، اور جتھے تربیت کرن والے خلیل اللہ ہون، آج تربیت اولاد دی اچھی کر، کل او دے کولوں فوائد بھی اچھے میسر ہوں گے۔ ہن پہلی گل سمجھن والی اے دے کہ اللہ ذوالجلال کولوں اولاد جدوں منگو، صرف اولاد نہ منگیا کرو، اللہ کولوں اولاد جدوں منگو نیک اولاد دا
سوال کریا کرو، نیک اولاد دا رب دے سامنے ترلا کریا کرو۔ اور جناب خلیل اللہ علیہ السلام اپنے مالک کولوں دعا کر دینے بیان التجا کر دینے تے فرما دینے رب حبلی من الصالحین، اللہ بیٹا دے دے، دیں بھی بیٹا تے نیکی بیٹا عطا کریں۔ اچھا ایک گل اور بھی سمجھن والی ہے، پاویں اکو ہی ہوئے چاجدہ، پاویں اکو ہی ہوئے نیک متقی ہوئے چاجدہ ہوئے۔ اچھا 12 کو جو بال ہون تے بھابے نو پانی دا گھٹ کوئی نہ پوچھے، اور 10-12 بال ہون تے ماں نو پانی دا گلاس کوئی نہ دے، انہاں نو چھری پھیرنی ہے، سر چ مارنا ہے ہو جی اولاد نو۔ انہاں دی بجائے اکو ہی ہوئے، پر ہوئے اللہ دا تابعدار تے ماپیاں دا فرما بردار۔ خلیل اللہ دعا فرما رہے نے رب حبلی من الصالحین، اللہ اولاد عطا کرنا تے نیک بیٹا عطا فرمانا۔ میں قربان جاواں ہن جناب خلیل اللہ علیہ السلام نو رب نے لخت جگر عطا فرما دیتا جے۔ ایک اور بھی گل لاہوریوں نوٹ کرنے والی ہے، رب نے صبر وچ اجر بھی بڑا رکھے آئے۔ وہ جڑا آندے نے نا پنجابی جو صبر دا پھل ہے میٹھا ہوندہ ہے، رب بھاگ لا دیندے نے۔ حضرت ماں جی سارا سلام اللہ علیہ بانج سن، حضرت ابراہیم علیہ السلام دی پہلی بیوی زوجہ محترمہ ساڈی اماں جان بانج سن، اولاد جنن دے قابل ہی نہیں سن۔ ساری عمر 86 سال تک دی عمر خلیل اللہ علیہ السلام دی، اولاد کوئی نہیں۔ اے دعاواں کر دینے پہ اپنے مالک دے سامنے دامن پھیلا کے عرضاں کر دینے پہ۔ ہن ایک دن نا ماں جی سارا جناب خلیل نو عرض کر دیا نے میرے چوتے اللہ نے تو آنو اولاد دی نعمت عطا نہیں فرمائے، تے جے تسی مناسب سمجھو تے میں تو آڈا نکاح اے جڑی خادمہ ساڑھے کول اس بادشاہ نے نال بھیجیے، اگر تسی مناسب سمجھو تے ایدہ نکاح تو آڈے نہ کر دیتا جائے۔ خلیل اللہ علیہ السلام دے مشورے نال حضرت ماں جی حاجرہ دا نکاح جناب خلیل الرحمن علیہ السلام دے نال ہو چکا ہے۔ ادھروں اللہ نے سیدہ حاجرہ وچوں جناب ابراہیم نو بیٹا اسماعیل عطا فرمایا، تے اما سارا نے جس اثار دا جس قربانی دے جذبے دا مظاہرہ فرمایا، اللہ نے انہوں رنگ لایا بھاگ لایا، تے اللہ نے پچھلی عمرے جا کے اما سارا نو بیٹا اسحاق عطا فرما دیتا ہے۔